محمد مصطفیٰ دا سارا سرمایا صحابہ ہاں جڑا ہاں ہے نا یہ تسی کہو گے کہ نہیں؟ بڑا مزہ آئے گا. یہ ساڈے راوی تے جڑے جانگلی لوگ نے نا وہ ہر گل ہاں لاندے نے آیا ہاں گیا ہاں کیتا ہاں ہیں تے بڑا ٹھٹ آئے گا تو انشاءاللہ. محمد مصطفیٰ دا سارا سرمایا صحابہ یار سواد آ گیا ہیں اللہ نہیں واہ تو پھبدا ہی نہیں ہے تھے ہاں ہی لانا ہے اللہ اللہ واہ دبا نہیں لانا ہاں لانا ہے. محمد مصطفیٰ خوش کر دیتا جے فیصلہ آبادیو محمد مصطفیٰ دا سارا سرمایا صحابہ اسی تے دم بیوں دسنیاں جڑا حسنین کریمین والا اسی تے عقیدہ بیوں پیش کرنیاں جڑا حسنین کریمین والا اسی تے وطر بیوں پیش کرنیاں جڑا حسنین کریمین والا اسی تے تشہد دی اندر بھی حسنین کریمین دا ذکر کرنیاں. پھر مینوں کہہ لین دے اور لوگوں میری ہر نماز وچ حسنین کریمین نے میری ہر رکعت وچ حسنین کریمین نے میری ظہر اندر حسنین کریمین نے میری مغرب شام اندر حسنین کریمین نے اور میرے عقیدی اندر حسنین کریمین نے میرے وطر اندر حسنین کریمین نے اور میرے دم اندر حسنین کریمین نے بلکہ دم اندر حسنین کریمین نے. جو نبی پاک کی آل سے پیار کرتا ہے وہ حضرت قاری صاحب کے مرکز میں گونج پائے سجے کبھی بے کو آل دا منکر کیڑا بیٹھا ہے وعلا آل محمد وعلا. کون کہتا ہے کیا مال رسول کو نہیں مانتے؟ کون کہتا مال بیت کو نہیں مانتے؟ اور جڑا کہندا ہے اے نہیں مانتے انہوں ایتھے لے کے آؤ تو دے سامنے آکھیے وعلا آل محمد. اور جڑا کہندا آل رسول نہیں مانتے انہوں آکھو ساڈی دعوت پکایا سی دعوت کھان جانے آتے نالے پڑھا گے جا کے وعلا. بار بار کانگا ہزار بار کانگا لاکھ بار کانگا اور لوگوں جنت صحابہ نال صحابہ جنت نال اور قرآن صحابہ نال صحابہ قرآن نال ایمان صحابہ نال قرآن صحابہ ایمان نال صحابہ دین نال دین صحابہ نال. جس دین وچ صدیق کوئی نہیں اس دین دی کوئی تصدیق کوئی نہیں. جس دین وچ عمر کوئی نہیں اس دین دی قدر کوئی نہیں. جس دین وچ عثمان کوئی نہیں اس دین وچ قرآن کوئی نہیں. اور جس دین وچ علی کوئی نہیں اس دین وچ رب دا ولی کوئی نہیں. جس دین وچ معاویہ کوئی نہیں اس دین دا کوئی زاویہ کوئی نہیں. جس دین وچ حسن کوئی نہیں اس دین دا حسن کوئی نہیں. اور جس دین وچ حسین کوئی نہیں اس دین وچ کوئی چین نہیں ہے. کونین دے سردار دے منظور نظر ہل سرکار دو عالم دیو محنت دا سمر ہل. دل وچ کدی بھی آل رسول دا بغض نہ رکھیے. دل وچ کدی بھی نبی پاک دی آل دا بغض نہ رکھیے. اللہ دی مینوں قسم ہے جس دل وچ صحابہ تے آل رسول دا بغض ہے او دل کا دائے او تے غم دی غم دے او سینہ کا دائے او تے بدبو ہی بدبو ہے. سینہ اوہی ہے جس سینے وچ حسن و حسین دا پیار ہے اس سینے وچ چین ہے جس سینے وچ ذکر حسین ہے. تو اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں. خصوصی خطاب محبوب عوام خطیب پاکستان حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب. تو ان کے خطاب سے پہلے ذرا بیداری کا بھی ثبوت دیں تاکہ انہیں پتہ چلے کہ آج حضرت قاری صاحب کے مرکز میں آیا ہوں تشریف لائے ہیں. نعرہ تکبیر. ہاتھ بلند کر کے جواب دیں نعرہ تکبیر. شان مصطفیٰ عظمت صحابہ شان قرآن شان اہل بیت عظمت صحابہ نعرہ تکبیر. حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب. بسم اللہ الرحمن الرحیم. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ
فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. اصحاب دلیل نہ حق سچ دی، رب دی تحقیق تے شک نہ کر. او انقلابی لشکر ہا اس نہ ڈر، تحریک تے شک نہ کر. تے میرے کاوش لکھے ہوئے جملیاں تے کسے لفظ بریک تے شک نہ کر. باقی جو کچھ کر بس اتنا کر، ابو بکر صدیق تے شک نہ کر. مختصر حمد و صلاۃ تو بعد عرصہ دراز تو بعد خطیب ایشیا دی مسند تے دوبارہ گفتگو دا موقع میسر آیا ہے. سب تو پہلے دعا کرو اللہ پاک حضرت قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمہ اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے. اور اس جماعت دے جو کہ ایک پرانی جماعت ہے، جتنے بزرگ زندہ نے، اللہ انہاں دیاں زندگیاں دراز فرمائے. پچھلے مہینے ایتھے کسی غرض نال آئے تے حاجی اکرم صاحب نال ملاقات ہوئی. انہاں ایک نکا جا شکوہ کیتا، اسیں اس شکوے دے ازالے واسطے میں آکھیا کہ میں ضرور درس دیاں گا، حاضر ہو گئے ہیں. اللہ پاک تانوں بھی، حاجی اکرم صاحب نو بھی، باقی جنہیں بزرگ نے محترم حاجی الطاف صاحب و دیگر بزرگ، اللہ سب نو برکت عطا فرمائے. سامعین محترم، ایک تفسیر ہے جہدا نام ہے تفسیر عیاشی، مفسر عیاشی دی لکھی ہوئی. ایک اور کتاب ہے جہدا نام ہے حیات القلوب، ملا باقر مجلسی دی لکھی ہوئی. ایک اور کتاب ہے جہدا نام ہے الکافی، ابن یعقوب کلینی دی لکھی ہوئی. اور ایک اور کتاب ہے جہدا نام ہے تفسیر البرہان، سید ہاشم بہرانی دی لکھی ہوئی. یہ چار کتاباں دا PDF اس وقت میرے کو میرے موبائل وچ موجود ہے. ود پروف بات کر رہے ہاں کہ انہاں چاراں کتاباں لکھے ہے کہ جدوں نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے گئے تے آپ دے جاندیاں نال سارے لوگ مرتد ہو گئے، دین پر کوئی باقی نہیں رہا. پھر گئے نہیں، یہ نہیں لکھا کہ پھر گئے، لکھا ہے مرتد ہو گئے، چھوڑ گئے دین. صرف چار باقی رہ گئے، حضرت علی المرتضیٰ، حضرت ابو ذر غفاری، حضرت مقداد اور حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہم.
میں حیران آئی بات سن کے پڑھ کے. ایتھے تواڈے چ کئی بندے جدے بیٹھے ہون گے جنہ دا یہ دعویٰ ہے گا جی جڑی داڑھی ہے نا یہ مینوں خطیب ایشیا نے رکھائی. کئیاں دا یہ دعویٰ ہے گا جی میں حضرت قاری صاحب کو قرآن سنیا تے میں پکا نمازی بن گیا. کئی اجدے بھی ہون گے جڑے کہندے ہون گے میں قاری صاحب کو تقریر سنی بے نمازی دے انجام تے میں نمازاں پڑھن لگ پیا. او یارو جڑا حضرت قاری صاحب کو قرآن سنے او کدی نمازاں نہ چھڑے. جڑا حضرت قاری صاحب کو قرآن سنے او توحید نہ چھڑے. جڑا حضرت قاری صاحب کو قرآن سنے او نبی پاک دی سنت نہ چھڑے. تو جڑا نبی پاک کو سنے وہ نبی پاک دی دنیا تو جان تو بعد سارا دین ہی چھڑ دے. یہ کیسے ممکن ہے؟ ایسے ہو سکتا؟ ایسے ہوا نہیں ہوا. ہوا کیا ہے؟ ہوا یہ ہے کہ میرے پیغمبر کے تمام صحابہ مومن بھی پکے ہیں اور جنتی بھی پکے ہیں انشاءاللہ. اور اس گل دی گواہی اس کتاب وچ لکھی ہے جڑی مسلماناں تے مومناں دی سب تو وڈی کتاب ہے. اے ویکھو اے کتاب ہے، یہ مسلمانوں اور مومنوں کی سب سے بڑی کتاب ہے. کیا نام ہے اس کا؟ قرآن پاک. میں اس قرآن وچوں ہزاراں صحابہ دا ایمان ثابت کر سکنا. ایک دو دا نہیں، ہزاراں دا، لکھاں دا ایمان اس قرآن سے میں ابھی ثابت کرتا ہوں. ابھی اسی وقت سنیے، توجہ کیجیے، غور کیجیے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. اللہ پاک نے سائے پاک دے اندر سابقون صحابہ دا ذکر کیتا، اولون دا بھی ذکر کیتا، مہاجرین دا بھی ذکر کیتا، انصار دا بھی ذکر کیتا، اور انہاں دے نقش قدم تے چلن والے بادم دران والیاں دا بھی ذکر کیتا. ساریاں دا ذکر کر کے اللہ پاک فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں نہ ساریاں تے راضی ہو گیا ہاں. صحابہ تے رب راضی ہو گیا ہے. بولو صحابہ تے رب راضی ہو گیا ہے. لیکن میں تو ایک ڈیٹیل والی گل دسنا چاہنا. حضرات محترم 70 صحابہ نے جنہ مکے وچوں مدینے دی طرف ہجرت کی تھی، اور اس آیت اندر باقاعدہ اللہ پاک نے مہاجرین دا نام لیا ہے. لہذا اس آیت پاک وچوں ہجرت کرنے والے 70 صحابہ دا ایمان ثابت ہو گیا. اللہ نبی پاک دے صحابہ چلے گئے مدینے اندر پہنچے. سب تو پہلا مارکا کیڑا لڑیا؟ اس مارکے دا نام ہے مارکہ بدر.
بدر اندر نبی پاک دے کنے صحابہ نے حصہ لیا 313 صحابہ نے حصہ لیا اللہ پاک نے انہا 313 دا ذکر قرآن پاک اندر فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ اسی میدان بدر اندر تہاڈی مدد فرمائی اللہ مدد ہونا دی کردہ ہے جنہ تے رب راضی ہو جائے تے رب راضی ہونا تے ہوندہ ہے جنہ دے سینیاں وچ ایمان ہوئے لہذا بدر والے 313 دے امام دی گواہی بھی قرآن پاک میں جا گئی 70 پہلے تے 313 جمع کر لو کنے بن گئے اے بن گئے 383 صحابہ اللہ میں قربان جاما اگے چلیے اگے جناب بڑا مارکا آیا غزوہ احد دے اندر میرے پیغمبر دے 700 صحابہ حصہ لیا اللہ پاک نے 700 صحابہ دے امام دا ذکر قرآن پاک اندر کیتا فرمایا وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ اللہ پاک نے احد 700 صحابہ نو مومن نہ لے کے اللہ نے نہ لے کے مومن آکھیا ہے حضرات محترم 383 جمع کر لو 700 کنے بن گئے 1083 بن گئے کیلکولیٹر تے حساب کیتی جائے جے بندے کو غلطی بھی لگ سکتی ہے اللہ توجہ کرے میں تانوں لکھاں صحابہ دا ایمان ہونے قرآن چو کٹ کے دینا انشاءاللہ توجہ رکھنی ہے اللہ توجہ کرنا درا حضرات تیری وقار اے ہو گئے 1083 صحابہ غزوہ احد مکیا اس تو بعد سب تو بڑا مارکا غزوہ خندق دایا غزوہ خندق دے اندر میرے پیغمبر دے 3000 صحابہ نے حصہ لیا اللہ پاک نے انہاں دا ذکر بھی قرآن پاک اندر فرمایا ہنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا اللہ 3000 صحابہ انہاں دے ایمان دی گواہی بھی قرآن پاک اندر آ گئی اے بھی جمع کر لو کنے بن گئے اے بن گئے 4083 صحابہ اللہ میں قربان جاما حضرات محترم غزوہ خندق ختم ہویا اس تو بعد سب تو بڑا غزوہ کڑایا حضرات محترم غزوہ خندق تو بعد سب تو بڑا مارکا حدیبیہ دایا صلح حدیبیہ دا موقع آیا اتھے میرے پیغمبر دے 1400 صحابہ موجود سن اللہ پاک نے انہاں 1400 دا ذکر بھی قرآن پاک اندر فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یباجعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَكُمْ فَتَحًا قَرِيبًا اللہ میں قربان جاما حضرات محترم ای بھی 1400 صحابہ انہاں دے امام دی گواہی بھی قرآن پاک بھی جمع گئی انہاں بھی جمع کر لو اے کنے بن گئے 5483 صحابہ اللہ میں قربان جاما حضرات محترم غزوہ خندق ختم ہو گیا اس تو بعد صلح حدیبیہ ختم ہو گیا صلح حدیبیہ تو بعد فتح مکہ آ گیا فتح مکہ دے موقع تے میرے پیغمبر دے 10,000 صحابہ نے حصہ لیا اللہ نے ذکر قرآن پاک اندر فرمایا انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ
وَأَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا۔ اللہ اللہ میں قربان جاواں 10,000 صحابہ دے امام دی گواہی بھی قرآن پاک بھی جوا گئی۔ ہن کنے بن گئے؟ اے بن گئے 15,483 صحابہ۔ اللہ اللہ میں قربان جاواں فتح مکہ ختم ہو گیا۔ اس تو بعد سب تو بڑا مارکا غزوہ تبوک دا گیا۔ تبوک دے اندر میرے پیغمبر دے 30,000 صحابہ نے حصہ لیا۔ اللہ پاک نے 30,000 دا ذکر قرآن پاک اندر فرمایا۔ اللہ اللہ میں قربان جاواں فرمایا یا ایھا الذین آمنوا اذا قیل لکم انفروا فی سبیل اللہ۔ اللہ پاک نے غزوہ تبوک اندر آنے والے اے میرے پیغمبر دے 30,000 صحابہ نو مومن کہہ کے بلایا، لہذا 30,000 صحابہ دے امام دی گواہی بھی قرآن پاک بھی جو آ گئی۔ اے بھی جمع کر لو تے کنے بن گئے؟ اے بن گئے 45,483 صحابہ۔ اللہ اللہ غزوہ تبوک ختم ہویا، بعد اندر غزوہ حنین آ گیا۔ غزوہ حنین اندر نبی پاک نے 12,000 صحابہ نے حصہ لیا۔ اللہ پاک نے 1200 دا ذکر، اس 12,000 دا ذکر بھی قرآن پاک اندر فرمایا۔ فرمایا لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ فِي مَوَاطِنَ كَثِيرَةٍ وَيَوْمَ حُنَيْنٍ۔ ہم نے کئی جگہ پر تمہاری مدد کی، حنین کے دن بھی مدد کی، لہذا اللہ پاک مدد ہونا دی کر دے جنہ تے رب راضی ہوئے۔ رب راضی ہونا تے ہوندہ ہے جنہ دے سینے وچ ایمان ہوئے۔ لہذا 12,000 صحابہ دے امام دی گواہی قرآن پاک بھی جو آ گئی۔ اے بھی جمع کر لو تے کنے بن گئے؟ اے بن گئے 57,483 صحابہ۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات محترم حنین مکیا۔ حنین تو بعد اگے غزوہ خیبر آ گیا۔ خیبر دے اندر میرے پیغمبر دے 1,500 صحابہ نے حصہ لیا۔ اللہ پاک نے ذکر قرآن پاک اندر فرمایا۔ فرمایا فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ مفسرین فرماتے ہیں اب فتحًا قریبا تو مراد غزوہ خیبر دی فتح ہے۔ لہذا اللہ پاک نے خیبر دے 1,500 صحابہ دا ذکر قرآن اندر کیتا۔ انہاں دے امام دی گواہی بھی قرآن پاک وچوں آ گئی۔ اے بھی جمع کر لو کنے بن گئے؟ اے بن گیا 58,983 صحابہ۔ حضرات محترم اس تو بعد سب تو بڑا موقع حجۃ الوداع دا آیا۔ حجۃ الوداع دے موقع تے میرے پیغمبر دے 1,24,000 صحابہ نے حصہ لیا۔ اللہ پاک نے ذکر قرآن پاک اندر فرمایا۔ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا اے میرے پیغمبر دے صحابیو اسی تواڈے تے دین مکمل کر دیتا ہے، دین تواڈے لیے سلیکٹ کر لیا ہے، اتمام نعمت کر دیتا ہے۔ اللہ پاک نے انہاں دا ذکر بھی قرآن اندر کیتا، لہذا انہاں دے امام دی گواہی بھی قرآن پاک وچ آ گئی۔ اے بھی جمع کر لو تے کنے بن گئے؟ اے بن گیا 1,82,983 صحابہ۔ حضرات دی وقار 1,82,983 صحابہ دے امام دی گواہی قرآن پاک وچوں آ گئی۔ ہن تواڈے وچوں کوئی بندہ کہہ سکدا ہے مولانا صحابہ دی تے ٹوٹل تعداد 1.5 لاکھ ہے یا 1.25 لاکھ ہے، تسی 1,82,983 کیویں بنائی؟ آؤ میں تانوں دساں میں کیویں بنائی۔ حضرات محترم جڑے بدر وچ آئے انہاں دا ذکر اللہ نے کیتا، پھر وہ جدو اود وچ آئے اود وچ بھی ذکر کیتا۔ میں بدر والیاں نو تے اود والیاں نو کٹھا کاؤنٹ کیتا، پھر اس تو اگے جڑا مارکا آیا انہاں نو بھی وچ رلا کے دوبارہ کاؤنٹ کیتا، پھر فتح مکہ آیا میں پھر انہاں نو دوبارہ رلا کے وچ کاؤنٹ کیتا، پھر تبوک آیا میں دوبارہ پھر لا کے انہاں نو وچ کاؤنٹ کیتا۔ تہاڈے چ کوئی بندہ کہہ سکدا ہے جی جدو پیچھے بدر چ جو کاؤنٹ کر لیا ہے پھر تسی اگے انہاں نو کیوں کاؤنٹ کیتا ہے؟ میں
انج تاں کیتا ہے کیونکہ میرے رب نے انج کیتا ہے، میرے خالق نے انج کیتا ہے، میرے مالک نے انج کیتا ہے۔ اللہ پاک نے بدر والیاں دا ذکر کیتا ہے، پھر احد والے جدو شامل ہوئے نے اے نہیں آکھیا او جنہاں نوں بدر وچ شاناں مل گئیاں وکھری ہو جاؤ، ہن احد والیاں نوں شاناں ملنیاں نے، ہن خندق والے وکھرے ہو جانا نا۔ اللہ بار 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 انہاں نوں بیان کردا ہے، رب بار بار مومن کہندا ہے، رب بار بار متقی کہندا ہے، رب بار بار جنتی کہندا ہے، رب بار بار ایماندار کہندا ہے، رب بار بار انہاں دیاں تعریفاں کردا ہے۔ جدوں رب بار بار مومن کہے میں بھی بار بار مومن کہاں گا، ہزار بار مومن کہاں گا، لاکھ بار مومن کہاں گا۔ اور جدوں رب جنتی کہے تے میں بھی جنتی کہاں گا، بار بار کہاں گا، ہزار بار کہاں گا، لاکھ بار کہاں گا۔ اور لوگوں جنت صحابہ نال، صحابہ جنت نال، اور قرآن صحابہ نال، صحابہ قرآن نال، ایمان صحابہ نال، قرآن صحابہ ایمان نال، صحابہ دین نال، دین صحابہ نال۔ جس دین وچ صدیق کوئی نہیں اس دین دی کوئی تصدیق کوئی نہیں، جس دین وچ عمر کوئی نہیں اس دین دی قدر کوئی نہیں، جس دین وچ عثمان کوئی نہیں اس دین وچ قرآن کوئی نہیں، اور جس دین وچ علی کوئی نہیں اس دین وچ رب دا ولی کوئی نہیں، جس دین وچ معاویہ کوئی نہیں اس دین دا کوئی زاویہ کوئی نہیں، جس دین وچ حسن کوئی نہیں اس دین دا حسن کوئی نہیں، اور جس دین وچ حسین کوئی نہیں اس دین وچ کوئی چین نہیں ہے۔ اللہ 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 اللہ۔ جب رب بار بار کہتا ہے تو میں بھی کہوں گا صحابہ ہزار بار جنتی، لاکھ بار جنتی، کروڑ بار جنتی۔ اللہ اللہ میں قربان جاواں واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ۔ واللہ میرا ایک شکوہ کرا نکا جا کاری صاحب والا ہن ٹور نہیں تہاڈا رہ گیا ہے، وڈے ٹر گئے نا، ہن تسی مٹھے پے گئے ہو۔ او وکیل صحابہ ہے ماں عائشہ صدیقہ دی عظمت بیان جدو کریا کردے سن ہے، ہن تسی وی ہوڑے ہو گئے ہو۔ اللہ اللہ تانوں وی مسالہ لگن والا ہے تھوڑا بہتا۔ اللہ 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 میں قربان جاواں واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ۔ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا کونین دے سردار دے منظور نظر ہل، سرکار دو عالم دیو محنت دا ثمر ہل، سرکار دو عالم دیو محنت دا ثمر ہل۔ ہر آن نبی پاک تو قربان صحابہ، ہر آن نبی پاک تو قربان صحابہ۔ واللہ میرا دین تے ایمان صحابہ۔ اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن سنیے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد رضی اللہ عن المؤمنین اذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ اللہ اللہ میں قربان جاواں حضرات ذی وقار دور حاضر دے بڑے بڑے فتنے نے صحابہ دے متعلق پھیلائے گئے۔ ایک فتنہ تے پھیلایا گیا ہے صحابہ دے امام دی تنقید نو عام کیتا گیا ہے، تے جے اسیں دا منسوب کیتا پھر دوسرا فتنہ پھیلا دیتا گیا۔ لو جی جڑے بھابی لوگ نے اہل حدیث لوگ نے انہاں دی تے گل ہی نہ کرو، اے آل بیت نو انجی نہیں من دے، آل رسول نو انجی نہیں من دے، نبی پاک دی آل نو نہیں من دے، حسنین کریمین نو نہیں من دے۔ حضرات دی وقار میں تواڈے سامنے 5 دلیلاں پیش کراں گا کنیاں
اچھی بولو 5 دلیل پیش کرانگا. یہ 5 دلیل ثابت کرنگیاں کہ اسی نبی پاک دی آل بیت نال بھی پیار کرنے ہیں, خصوصاً حسنین کریم نال محبت کرنے ہیں. ذرا توجہ کرنا, غور کر دے جانا, ذرا تیجی دلیل نوٹ کر لاؤ. حضرات ذی وقار صحیح البخاری کتاب الادان جلد اول درسی کتاب صفحہ نمبر 176 تے ورکے دا کھبا پاسا ہے, تے ورکے دا کھبا تانوں توڑ کر لے جانا ہے. ورکے دا کھبا پاسا تے جناب 6 نمبر لائے نے تے راوی دا نام نے سیدنا حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے. نبی پاک علیہ السلام نے فرمایا, آقا فرما دینے لا صلاة لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. فرمایا جڑا بندہ فاتحہ نہیں پڑھدا اس بندے دی نماز کوئی نہیں. حضرات دی وقار اسی نبی پاک دی حدیث تے عمل کرنے ہاں, ہر نماز وچ فاتحہ پڑھنے ہاں, نماز دی ہر رکعت وچ فاتحہ پڑھنے ہاں. تے جدوں اسی فاتحہ پڑھنے ہاں اودوں اسی حسنین کریم دا بھی تذکرہ کرنے ہاں. کیویں کرنے ہاں؟ جدوں فاتحہ پڑھدے ایتھے آنے ہاں, اس جگہ تے پہنچنے ہاں. کیڑی جگہ؟ اللہ لا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. اللہ ان پر انعام فرما جن پر تو نے اللہ ہمیں ان لوگوں کا رستہ دکھا جن لوگوں پر تو نے اپنا انعام کیا ہے. اللہ پاک نے انعام کنا لوگوں دے کیتا ہے؟ فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. فرمایا اللہ پاک نے نام کیتا نبیاں تے, صدیقاں تے شہیداں تے شہیداں دے اندر حضرت علی پاک بھی آ گئے, شہیداں دے اندر حضرت حسن بھی آ گئے, شہیداں دے اندر حضرت حسین بھی آ گئے. لہذا میں جدو نماز اندر پڑھنا وا صراط الذین انعمت علیہم, جتھے میں باقیاں دا ذکر کرنا وا اوتھے میں حسن و حسین دا بھی ذکر کرنا. لہذا میری نماز دی ہر رکعت اندر تذکرہ حسنین ہے. پھر تو کیویں کہنا ہے کہ میں حسنین کریمین نال پیار نہیں کردا؟ اور دوسری دلیل تے غور کریا جے, حوالہ نوٹ کر لاؤ. صحیح البخاری کتاب الادان, صحیح البخاری کتاب الادان جلد اول درسی کتاب صفحہ نمبر 596 تے ورکے دا کھبا پاسا تے جناب 22 نمبر لین تے راوی دا نام حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالی بیان کر دینے. نبی پاک علیہ السلام دے صحابہ پوچھیا کیف نصلی علیک یا رسول اللہ, سونیا تواڈے تے نماز وچ درود کیویں پڑھنا ہے؟ تے نبی پاک نے آکھیا انج پڑھنا کیویں؟ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی. جڑا جڑا نبی پاک دی آل نو مندا بولے, باقی بالکل نہ بولے وعلی آل محمد. یار میرے نال تانوں وعدہ کاٹا ہو سکدا ہے بھی یہ پنجابی تقریر پیا کردا اردو کرے, مینوں اردو بھی آندی ہے. میرے نال وعدہ کاٹا تانوں ہو سکدا ہے, او آل نال تے نہیں نہ ہو سکدا. آل نہیں تے بولو وعلی آل محمد. جو نبی پاک کی آل سے پیار کرتا ہے وہ حضرت قاری صاحب کے مرکز میں گونج پائے سجے کبھی کو آل دا منکر کیڑا بیٹھا ہے؟ وعلی آل محمد وعلی. کون کہتا ہے کہ مال رسول کو نہیں مانتے؟ کون کہتا مال بیت کو نہیں مانتے؟ اور جڑا کہندا ہے اے نہیں مانتے انہوں ایتھے لے کے آؤ تو دے سامنے آکھیے وعلی آل محمد. اور جڑا کہندا آل رسول نہیں مانتے انہوں آکھو ساڈی دعوت پکایا سی, دعوت کھان جانے آتے نالے پڑھا گے جا کے وعلی آل. چلو انج نہیں تو دی دعوت پکانے ہاں, مینگو پارٹی کرنے ہاں, انہوں مینگو کھلانے ہو, مینگو کھائے تے آپ آکھیے وعلی
چلو ٹی پارٹی کرنے آنو چاہ پیانے او چاہ پی بیتیا پاکیے وعلا آل محمد وعلا آل محمد اسی نماز پڑھنے اسی نماز وچ تشہد وچ جانے بہ کے ادب نال دوزانو ہو کے این کر کے ہاتھ رکھ کے گوڈیاں تے پھر آل بیت دا ذکر کرنے آل رسول دا ذکر کرنے حسنین کریمین دا تذکرہ کرنے تو کیویں کہنا کہ حسنین کریمین نال پیار نہیں کر دے حضرات محترم اور تیسری دلیل تے غور کریا جے حوالہ پھر نوٹ کر لو اے جامع ترمذی کتاب الوتر درسی کتاب دے جلد والے صفحہ نمبر 106 ہے تے جناب لائن نمبر 70 نمبر 20 ہے تے راوی دا نام ہے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی بیان کر دے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے میں نے ایک دعا سکھائیے میرے پیغمبر نے دعا سکھائی وطران دی حسن جی کیڑی دعا سکھائیے فرماتے نے وطران دی ہے دعا نبی پاک نے میں نے سکھائی کیڑی اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت وتولنی فی من تولیت وبارک لی فی ما آتیت وقنی شر ما قضیت یہ دعا وطروں کی دعا ہے وطروں کی دو دعائیں ثابت ہیں اللہم اِنَّا نَسْتَعِنُكَ وَنَسْتَغْفِرُكَ وَنُؤْمِنُ بِكَ یہ بھی ثابت ہے اور جو میں پڑھ رہا ہوں یہ بھی ثابت ہے لیکن چونکہ میں بھابی ہوں میں حدیث ہوں میں اے دعا زیادہ پڑھنا والا ہوں مدنی فی من ہدیت پوچھو میرے کڑو تو کیوں یہ زیادہ پڑھنا ہے میں کہاں گا یہ میں تاں پڑھنا ہوں کیونکہ میں جناب دے حسن کڑو سکھی گے جناب دے حسن نبی پاک کڑو سکھی گے اور میرے تے ہر وطر دے وچ حضرت حسن دا تذکرہ ہے حسنین کریم دا ذکر ہے پھر تو کیویں کہنا کہ میں بیت نال پیار نہیں کردا حسنین کریم نال محبت نہیں کردا اللہ تے دی وقار ہو گیاں تین دلیلاں اور چوتھی دلیل نوٹ کریا جے اللہ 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 میں جمعے وچ بھی اج آکھے آئے اج تانوں بھی کہاں گا میری چوتھی دلیل ہے سیدنا حضرت حسنین کریم نے اپنی پوری زندگی دے اندر کدی غیر اللہ نو سجدہ نہیں کیتا اہل حدیث بھی غیر اللہ نو سجدہ نہیں کردا حسنین کریم نے اپنی پوری زندگی کے اندر کبھی غیر اللہ دے نام دی نظر و نیاز نہیں دیتی اہل حدیث بھی غیر اللہ دے نام دی نظر و نیاز نہیں دیتا جڑا عقیدہ حسنین دا ہے وہی عقیدہ اہل حدیث دا ہے میرا تے عقیدہ بھی حسنین کریم والا ہے پھر تو کیویں کہنا کہ والے بیت نال پیار نہیں کردا اللہ اللہ میں قربان جاواں حضرات محترم پنجویں دلیل پہ غور کریا جے حوالہ پھر نوٹ کر لو صحیح البخاری کتاب الانبیاء اور جناب جلد اول جناب سچ جلد اول درسی کتاب صفحہ نمبر 597 تے ورکے دا سجا پاسا نہیں رکھا بھائی نہیں رہنا ورکے دا سجا پاسا تے 3 نمبر لائے نے راوی دا نام ہے سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالی فرماتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام حسنین کریمین آپ پڑھ کے دم کریا کر دے سن کیڑا اعوذکما بکلمات اللہ التامات من کل شیطان وحامت من کل عین لاما پڑھ کے نبی پاک شہزادے نو دم کریا کر دیتا حضرت قاری صاحب جدو زندہ سن انہاں کول جدو بھی کوئی بچہ دم کروان واسطے آندا تے بچے نو ہی پڑھ کے دم کریا کر دیتا اور انہاں دے بچے زندہ نہیں انہاں کول بھی کوئی دم کروان آندا ہوئے گا یہی پڑھ کے دم کر دے میرے کو بچہ دم کروانا آمدا ہے میں بھی بچے نہیں پڑھ کے دم کرنا ہاں اسی کدی لوکاں نو نہیں آکھیا اور جتھے پیڑو بھی اوتھے ہاتھ رکھ کے پڑھیا کرو بابا جی کی گوڑی وہ پرانی رات ہے اسی کدی لوکاں نے جتیاں گلاں نہیں دسیاں اسی تے دم بھی او دسنے ہاں جڑا حسنین کریمین والا اسی تے عقیدہ بھی او پیش کرنے ہاں جڑا حسنین کریمین والا اسی تے وتر بھی او پیش کرنے ہاں جڑا حسنین کریمین والا اسی تے تشہد دی اندر بھی حسنین کریمین دا ذکر کرنے ہاں پھر مینوں کہہ لین دے اور لوگو میری ہر نماز وچ حسنین کریمین نے میری ہر رکعت وچ حسنین کریمین نے میری ظہر اندر حسنین کریمین نے میری مغرب شام اندر حسنین کریمین نے میرے نفل اندر حسنین کریمین نے میرے فرد اندر حسنین کریمین نے میری تشہد اندر حسنین کریمین نے اور میرے عقیدے اندر حسنین کریمین نے میرے وطر اندر حسنین کریمین نے اور میرے دم اندر حسنین کریمین نے بلکہ دم
امام در حسنین کریمین نے زندہ باد عطی اللہ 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 توجہ کرنا اللہ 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 جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین اکھیاں دے تارے جنتی دولارے نبی جی پیارے حسن و حسین اکھیاں دے تارے اے دوہاں دانا سونے آقا نے رکھیا اے دوہاں دانا سونے آقا نے رکھیا اے نانو نبی جی نے کندیاں تے چکیا اے نانو نبی جی نے کندیاں تے چکیا اے بھی بات حق کے انو یاد رکھے کہ دوہاں دا بابا سونا ذوالفقارے اے جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین اکھیاں دے تارے سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا منکر علی دا میرا کچھ نہیں لگدا جے منکر علی دا میرا کچھ نہیں لگدا علی میرا پیر بڑا بادمیر کہ ہر دم علی سونے رب نو پکارے اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبهم فأنزل السکینة علیہم وأصابهم فتحا قریبا اللہ اللہ میں قربان دل وچ کدی بھی صحابہ دا بغض نہ رکھیے دل وچ کدی بھی آل رسول دا بغض نہ رکھیے دل وچ کدی بھی نبی پاک دی آل دا بغض نہ رکھیے اللہ دی مینوں قسم ہے جس دل وچ صحابہ تے آل رسول دا بغض ہے او دل کا دائے او تے گم دی گم دے او سینہ کا دائے او تے بدبوئی بدبوئے سینہ اوئی ہے جس سینے وچ حسن و حسین دا پیارے اس سینے وچ چین ہے جس سینے وچ ذکر حسین ہے اللہ اللہ میں قربان جڑا بندہ ایک کتاب ہے میرے کول موجود ہے کتاب لکھن والا بندہ بھی تواڈے فیصلہ باب دا ہے تے جڑے بندے نے واقعہ بیان کیتا وہ بھی فیصلہ باب دے نے فرماندے نے چنگ دے علاقے دے اندر ایک بندہ نبی پاک دے صحابہ دیاں بےدبیاں کریا کردا نبی پاک دے صحابہ دیاں گستاخیاں کریا کردا مر گیا وڈیرا بندہ سی پیسے والا انہاں کسی اور جگہ تے دفن کرنا سی مجبوری دے طور تے امانتاً انہاں جگہ تے دفن کرنا پہ گیا اس ارادے نال اینو دفن کر دینے ہاں تے پھر جدو ہوئے گا موقع تے پھر اس جگہ تے لے جاواں گے وہ جناب تے دفن کیتا تے جدو دوبارہ اگے لے کے جان واسطے کڈیا تے ساری قبر سپاں نال بھری پئی ہے اللہ اللہ تے شکل بھی بدلی پئی ہے اے میں کوڑوں گل نہیں کردا کتاب لکھن والا بندہ جدی کتاب بھی تواڈے فیصلہ باب دا ہے جنہاں نے واقعہ سنایا ہے وہ بھی عالم دین تواڈے فیصلہ باب دے رہے تے دوویں اس وقت زندہ نے حضرات دی وقار کی پتہ لگا جڑا نبی پاک دے صحابہ دے بارے بے ادبیاں تے گستاخیاں کردا ہے اللہ پاک دے ہاں ایڈا برا ہے او دان جام چنگا کوئی نہیں او دی قبر جناب بھر گئی ہے سپاں دے نال شکل بگڑ گئی اس بدبخت دے جڑا میرے پیغمبر دے صحابہ دے بارے برا کردا ہے سیار علام نبلا وچ لکھیا ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دے بارے ایک بندے نے طرح طرح دیاں باتاں کیتیاں تاریخ دمشق وچ لکھیا ہے انہیں طرح طرح دیاں باتاں حضرت ابو ہریرہ دے بارے کیتیاں مسجد دے وچ کھلو کے حضرت ابو ہریرہ دے بارے طرح طرح دے جملے بوندا پیا مسجد دی چھت تو ایک بڑا بڑا سپ ڈگیا ہے اس بندے دے مگر لگ گیا ہے یہ بندہ اگے اگے دوڑدا جاندا ہے جدھر
जिधर जाता है सप मगर मगर जाता है। लोग कहते हैं वो तू जनाब दे अबू हुरैरा दी बेअदबी की है, तौबा कर ले, तौबा कर ले, तौबा कर ले, अल्लाह तेनू माफ कर देगा। वो नाले नसिया जाता है ते नाले कहता तुब तू मैं तौबा कर लीए, मैं तौबा कर लीए। इंज ज़बान चो कहण दी देर एक सप पुंज गायब हो गया है, नजर नहीं आया किहड़े पासे चला गया है। हज़रात दी वकार ये वाक़े की दसदे ने, ये गल्लां की साबित करदियां ने। कदी भी दिल में सहाबा दा बोझ ना रखिए। अल्लाह ने कुर्बान जावा, ये भी वाक़या सही सनद नाल साबित है। हज़रत इमाम हुसैन रज़ियल्लाहु ताला दी कब्र पाक दे एक बंदे ने बेअदबी की है, गुस्ताखी की है। आप दी कब्र पाक ते गया है ते कब्र ते जाके बेअदबियां करदा है, गुस्ताखियां करदा है। इधरों वापस आंदा गया ते जिस्म ते कोड़ चल गया है, सारा जिस्म कोड़ वाला बन गया है, नाले मजनू ते पागल हो गया है। फकीरी दे घर दे विच आ गई है ना, डंग डंग तो दर्शन लग पिया है, एक एक लुकमे तो दर्शन लग पिया है, सारा जिस्म कोड़ नाल भर गया है। आप पागल हो गया है, क्यों? इन्हें मेरे हुसैन दी कब्र दी बेअदबी की, इन्हें मेरे पैगंबर दे नवासे दी कब्र दी बेअदबी की थी। कायनात दे लोगों ये सारी चीजें बार बार मुझे और आपको ये इशारात दे रही हैं। कभी भी आले रसूल के बारे में बुरा ना सोचिए, कभी भी नबी पाक की हाल के बारे में बुरा ना सोचिए, कभी भी नबी पाक दे सहाबा दे बारे अपनी जुबान बुरी इस्तेमाल ना करिए। सहाबा दे बारे जदों बोलना है चंगा बोलना है। ये मेरे पैगंबर दे जान निसार, ये मेरे पैगंबर दे वफादार, ये मेरे पैगंबर दे साथी सहाबा, ये मेरे पैगंबर दे मोमिन सहाबा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, अल्लाह तेरी वकार। मोहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा, मोहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा। हाँ जड़ा हा है ना, ये तुसी कहोगे कि नहीं? बड़ा मजा आएगा। ये साडे रावी दे जेड़े जांगली लोग ने ना, वो हर गल हा लाते ने, आया हा, गया हा, कीता हा, हैं ते बड़ा ठठ आएगा तुहानू इंशाअल्लाह। नाले सहाबा दी अदब बयान के तुहाडा हिस्सा पै जाएगा। मोहम्मद नाले तुहाडी संग भी लावां मैं, मोहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा। यार स्वाद आ गया हैं। अल्लाह नहीं वाह तो फबदा ही नहीं है थे, हा ही लाना है। अल्लाह अल्लाह वाह दबा नहीं लाना, हा लाना है। मोहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा। मोहम्मद मेरा दिल करदा है हुण मैनू पता लगा कि मैं गुलशने शखती बेशिया में आया बैठा हूं। मोहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा, मोहम्मद मुस्तफा खुश कर दिता जे फैसलाबादियो। मोहम्मद मुस्तफा दा सारा सरमाया सहाबा, जिन्ना सब कुछ खुदा दे ना तो लुटवाया सहाबा, जिन्ना सब कुछ खुदा दे ना तो लुटवाया सहाबा। आमन्ना वसद्दक़ना किया फरमान नबवी ते, आमन्ना वसद्दक़ना किया फरमान नबवी ते, जिन्ना दीने खुदा नू रंग चलाया सहाबा, जिन्ना सब कुछ खुदा दे ना तो लुटवाया सहाबा। गलत कहंदे जेड़े कहंदे रसूलुल्लाह बेसाया, गलत कहंदे जेड़े कहंदे रसूलुल्लाह बेसाया। मोहम्मद मुस्तफा दे नूर दा साया सहाबा, मोहम्मद सदाकत का नूर सिद्दीक है, अदालत का नूर फारूक है, हया का नूर उस्मान है, शुजाअत का नूर अली अल मुर्तदा है। अल्लाह अल्लाह गलत कहंदे जेड़े कहंदे रसूलुल्लाह बेसाया। मोहम्मद मुस्तफा दे नूर दा साया सहाबा, हाँ जिन्ना सब कुछ खुदा दे ना तो लुट
لٹوایا صحابہ قال اللہ تعالی لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وأصابكم فتحا قریبا۔ اللہ زندہ رکھے صحابہ اہل بیت حسنین کریمین دی محبت نہ رکھے، اللہ دنیا تو لے جائے اینا دی محبت نہ لے جائے۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ہن بس ہو گئی ہے۔ علی سونا پہ کردہ ناڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بینا ہے اس لئی چن مکھنا تو برا مینو کہنا ہے آرولا مکا دیواں نالے ٹاکیا جلا دیواں جتی سونے حیدر دی او تاج میرے سردار جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب کو شفا عطا فرما، مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب کو شفا عطا فرما۔ یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، پریشان دیاں پریشانیاں دور فرما، دکھی دلاں دے دکھ دور فرما۔ میرے مولا کریم اس مرکز نو قیامت دیاں کندھ تک آباد فرما، حضرت قاری صاحب دی مرکز نو ٹھنڈا فرما، اللہ انہاں دے آخر درجات بلند فرما، اللہ انہاں دے بچیاں انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما۔ میرے مولا کریم جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما۔ یا اللہ اگر کو کمی کوتاہی رہ گئی اپنی رحمت نال درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتہ۔